ونازل پا محمد خیر البشر پاکی قرآن رمضان دے رمضان رمضان دے رمضان نازل پا محمد خیر البشر پاکی قرآن رمضان دے رمضان رمضان دے رمضان پکی دی ثوابنا کوا پکی ذکرنا پکی دی ثوابنا کوا پکی ذکرنا ثواب یو پا اویائی دی دا حکم دا سبحان رمضان دی رمضان رمضان دی رمضان نازل پا محمد خیر البشر پاکی قرآن رمضان دے رمضان رمضان دے رمضان رمضان دے رمضان رمضان دے رمضان درب یو امتحان دے خالص پا مسلمان دے درب یو امتحان دے خالص پا مسلمان دے هغا بروجی نسی چی محکم دا چا ایمان رمضان دے رمضان رمضان دے رمضان نازل پا محمد خیر البشر پاکی قرآن رمضان دے رمضان رمضان دے رمضان رمضان دے رمضان رمضان دے رمضان دا میاش دا برکت دا دا خکول عبادت دا دا میاش دا برکت دا دا خکول عبادت دا ورکڑی پاک اللہ گر دی میاش تلالوی شان رمضان دے رمضان رمضان دے رمضان نازل پا محمد خیر البشر پاکی قرآن رمضان دے رمضان رمضان دے رمضان رمضان دے رمضان رمضان دے رمضان دی ڈک چی جمعتنا پاکی دی دیر سپنا دی ڈک چی جمعتنا پکی دیر سپنا کاری گرات داسی چی تڑلی شیطانان رمضان دے رمضان رمضان دے رمضان رمضان دے رمضان رمضان دے رمضان نازل پا محمد خیر البشر پاکی قرآن رمضان دے رمضان رمضان دے رمضان رمضان دے رمضان رمضان دے رمضان مزا کوي جعفرا دتند او نهرا مزا کوي جعفرا دتند او نهرا بشمیر نعمتنا پما خام در بحسان رمضان دے رمضان رمضان دے رمضان نازل پا محمد خیر البشر پاکی قرآن رمضان دے رمضان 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 رمضان دے رمضان